آپ فرمائے دن حضرت ابراہیم ادھم سونا بادشاہی چھوڑ کے اللہ اللہ کریں دے رہاں دے رہاں پھر دے رہاں دے رہاں دے رہاں ایک رات ایک علاقے دی مسجد دے ونج سنتے رہاں عشاء نماز پڑھ کے سن سن توجہ اگلے مسجد دا کوڑا مار دے چلے گئے رات دا سین کو قضاء حاجت دی لوڑ پئی ہے پیشاب پخانے دی ضرورت تھئی ہے یہ ڈورے ڈورے ہاتھ مارے نے دروازے باندھے باندھے پریشان تھی دے کپڑا کھولے اولے وچ محراب وچ بہج پخانہ جا کیتے نے ولیٹ دے رکھ چھوڑے نے مجبوری دی حالت تھی کچھ کچھ جوگے نہ ہن شرع دی وی اجازت تھی سویر تھی مسجد علیا کے جڑے دروازہ کھولے دروازہ کھلدا گے ہر کوئی حیران تھی کھڑے وے خوشبو اج کہی اج تک ہی خوشبو کہیں سے سکھی اے خوشبو اج کہی پئی آئی اے دے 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 خوشبو نظر نہیں آئی محراب وچ بیٹھو نے کپڑے دے اندر ولہٹی شے کھلیوں نے خوشبو حیران پریشان فوراً باہر جا گئے بادشاہ دی خبر پہنچی ہے ایک نمی خوشبو علاقے جائی ہے بادشاہ آکھے بس تھوڑا حصہ میں گھڑے ہو چاہتے اپنے تاج رکھے اور بنھے بادشاہ میں پتہ لگا جویں جویں علاقے دے بادشاہ میں پتہ لگ دے گے تھوڑا تھوڑا گھن دے پیسے دے دے گھن دے سر تے رکھے دے گے پیر پٹھان فرمے دے جڑے پتہ لگا حضرت سید ابراہیم ادھم کو ای گال کہ تے عجیب مسئلہ بن گیا میں تے ایک ہی تاہی یہ دیر بن گیا اللہ سے الہام فرمایا گھبرا نہیں تے ساری خاطر بادشاہی دنیا کو ٹھوکر ماری ہے اور ساج تیرے خون خوشبودار کر دے بادشاہ دے تاج بنا نیز فرمودن کے سلطان ابراہیم ادھم بلخی خودس حسنو شبے در مسجد مسافر بودند صاحب مسجد دروازہ آیا بستا رفت رفت شیخ را قدس سر رو در آن شب حاجت بشریہ گشت برخواستا مسجد را گنبا نہیں دند کشادہ را شد لا چار کر دیدہ در گوش ہے مسجد در پارا اکر پاس حاجت را تفق کرتا در تاقی مسجد نیاد اندر سبا صاحب مسجد آمد در مسجد را کشاد شیخ را مسجد بیرون رفت جو نمازیاں برایا دائے نماز در مسجد آمدن مسجد را پراد خوشبو ہے فائق آز مشک و عطر یافتا و آز متولی پرسیدت گئی خوشبو ہے عجب کجاست گفت برا خبر نیس چو در تاق مسجد دیدن رضا جا برداشتا شمیدن و گفتن کے مانن دی خوشبو یافتا نخواہد شد و ای خبر دا تمام شہر پراغت داغس و پادشاہان اقلیم را عظیمان اترا شد طلب نمود و تردا و درے تا و درتاج درتاج بر سہا بر سر نہاد و بعد طرف پادشاہان ہفت کشور حدیہ فرستاد ہما پسند سردہ در سر نہاد بس حق تعالی بسوئے حضرت شیخ ابراہیم قدسن اللہ تعالی بسیب رہ لقدس الہام فرستاد کہ ترا سبب ترک دنیا ہی قدر رتبہ دا دیں کہ ادرہ ترا کہ ادرہ ترا تمامی بادشاہان دنیا در سر نہاد رندی